آمنہ دے لال علیہ السلام دے صحابہ ہجرت فرما کے مکہ پاک وچوں تے مدینہ طیبہ تشریف لے جا رہے نے۔ مرضیاں میرے رب دیاں، اپنا گھر چھڈیا، اپنا وطن چھڈیا، خاندان چھڈے، برادریاں چھڈیاں، رشتہ داریاں چھڈیاں، عزیز و اقارب چھڈے، زن و فرزند چھڈے، تے سارا کچھ چھڈ کے مدینہ طیبہ دی طرف تشریف لے جا رہے نے۔ ایک جوڑا مکہ پاک چوں نکلیا، حضرت ابو سلمہ رضی اللہ تعالی عنہ تے انہاں دی زوجہ محترمہ نے حضرت ماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہ، اے دوویں جی مکیوں نکلے نے، ہجرت کر کے مدینہ طیبہ تشریف لے جانا چاہندے نے۔ تے نالے کہ انہاں دا چھوٹا جہا بچہ، اجے دودھ پیندا بچہ، بالکل معصوم بچہ، عمر اجے بالکل تھوڑی ہے، اے دوویں جی گھروں نکلے نا، اجے مکہ پاک چوں باہر نہیں نکلے، شہروں باہر نہیں نکلے، تے ادھروں جناب ابو سلمہ دے اپنے گھر والے اپنے پیکے آ گیا، باپ آ گیا، پرا آ گیا، تے ادھروں بی بی ام سلمہ دے پیکے آ گیا، تے آپس دے اندر ہن گلاں ہو رہیاں نے۔ جناب ابو سلمہ نو کہن لگے، اے ابو سلمہ، اے بچہ ساڈی نسل دا، اے بچہ تے اساں جان نہیں دینا، تیرا جتھے جی کر دے چلا جا، اساں اپنی نسل نو نال نہیں جان دینا۔ تے ادھروں جناب سیدہ ام سلمہ دے والدین او کہن لگے، اے ابو سلمہ، اساں اپنی بیٹی دا نکاح اس واسطے تے نہیں نہ دیتا، اینو در بدار دے تکے کھواندا پھرے، گل سیدھی سیدھی ہے، تو جتھے جانا ہے چلا جا، اساں اپنی بیٹی نو نہیں ہو جان دینا۔ واہ ابو سلمہ، میں تیری عظمت تو قربان جاواں۔ اپنے والدین نو فرمان لگے، بیٹا چونکہ تہاڈی نسل دا تسی لے جاؤ، تے سسرال نو کہن لگے، تسی آندے ہو نہیں جان دینا تے تسی اپنی بیٹی لے جاؤ، میں بیٹا چھڑنا گوارا کر لانگا، بیوی چھڑنا گوارا کر لانگا، آمنہ دے لال دا دامن چھڑنا گوارا نہیں کرانگا۔ واہ نبی دیو غلاموں، حتیٰ مکا دیتیاں نے، او اپنی بیٹی نو لے گئے نے، اے اپنا بچہ لے گئے نے، تے حضرت ابو سلمہ تنے تنہا ہن مکہ پاک چو نکل کے مدینہ طیبہ دی طرف تشریف لے جاندے نے۔ کائنات دے امام علیہ السلام نہ ملاقاتاں ہوئیاں۔ ہن جڑی میں بات عرض کرنا چاہنا، خاوند تے بیوی دا آپس وچ پیار بڑا، خاوند تے بیوی دیاں آپس وچ محبتاں بڑیاں نے، آپس دے اندر قربتاں بڑیاں نے۔ جدائی پا دیتی ہے، ہائے جدائی پا دیتی ہے والدین نے، تے مرضیاں رب دیاں نے، پتہ نہیں اے جدائی کدوں ختم ہونی ہے۔ تے 1 سال دا عرصہ گزریا، لوکاں نے آکھیا ویکھیا سیدہ ام سلمہ دے گھر والیاں نو، نہیں جو تہاڈا مذہب من دی، نہیں جو تہاڈی گل من دی، تے کیوں اس بیچاری نو بچے تو دور رکھے آجے، کیوں اس بیچاری نو خامن تو دور رکھے آجے، او دے حال تے او نو چھڑ دیو۔ اجازتاں ملیاں، تنے تنہا مکے چو نکلیاں، تے مدینہ طیبہ تشریف لے جاندیاں نے۔ 1 سال دی جدائی بعد اللہ نے دوہاں جیاں دیاں ملاقاتاں کرا دیتیاں نے، پر سونے و مرضیاں رب دیاں نے۔ اجے تھوڑا جنہ عرصہ گزریا، او جڑیاں عارضی جدائیاں سن، ہن ہمیشہ دی جدائی اندر تبدیل ہو گئیاں نے۔ جناب ابو سلمہ دنیا تو رخصت فرما جاندے نے۔ ام سلمہ اکھاں دے آنسو تھم نہیں رہا، ہے تے اللہ دی رضا تے راضی نے، انا للہ دے وظیفے کر دیا نے پئیاں۔ میرے آقا علیہ السلام
सलाम फरमाते ने उम्मे सलमा ए वजीफा पढ़िया कर, अल्लाह तैनू ओदे नालों चंगा खामद अता फरमा देवेगा। शेहूपुरियो गल पल्ले बन के लै जाओ, अपने दिलो दिमाग दियां तख्तियां ते मुनक्किश कर लो। कारोबारी घाटे पै जान ते ऐ पढ़िया करो, परेशानियां जुदाइयां पै जान ते ऐ पढ़िया करो, मालो मनाल गुम हो जाए ते ऐ पढ़िया करो। आप फरमाते ने उम्मे सलमा ऐ पढ़िया कर, ऐ वजीफा पढ़िया कर कि अल्लाहुम्मा जुरनी फी मुसीबती, पल्ले बन लो लिख के ले जाओ, अल्लाहुम्मा जुरनी फी मुसीबती वखलुफली खैरम मिनहा। उम्मे सलमा दिया ने मैं सोचती हुंदी सा कि मेरा खामद इन्ना अजीम इंसान है, वो अखलाक दा भी बड़ा चंगा, वो किरदार दा भी बड़ा चंगा, वो हर लिहाज नाल मेरे पूरे खानदान अंदर इंज दा बंदा कोई नहीं, ते इहदे नालों बेहतर खामद मैनू किवें मुयस्सर आएगा। ते आमिना दे लाल अलैहिस्सलाम दा फरमान समझ के मैं सोचिया आखिर अल्लाह दे नबी दा आर्डर ते नबी दा हुक्म है। ते अम्मा जी फरमांदियां ने मैं ये वजीफा पढ़दी रही, मैं ये वजीफा पढ़दी रही, ते मेरे मालिक ने करम फरमाया, इधरों मेरे खामन दी इद्दत वाले दिन पूरे होए ने, ते इधरों आमिना दे लाल ने पैगामे निकाह भेज दिता है। फरमांदिया ने लखा उम्मे सलमा मुहम्मद मुस्तफा दी अजमतों कुर्बान कीते जा सकते ने। वाकई रब्बुल आलमीन ने अबू सलमा नालों बेहतर मैनू खामद अता फरमा दिता है। मेरे भाई मेरे बरादर आइए जरा गौर कर दे जाना, एक है आरजी जुदाई, मिसाल दे तौर पे एक और मिसाल समझिए। अल्लाह जुल जलाल दे बड़े प्यारे नबी ने, रब दे बड़े बरगुज़ीदा नबी ने सैयदना हजरत याकूब अलैहिस्सलातु वस्सलाम ते जनाब यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम बाप ते बेटे दे दरमियान जुदाइयां पा दित्तियां गईयां ने। बाप अपने हथीं अपने बेटे नू अलविदा कीता, बाप अपने हथीं अपने पुत्र नू पुत्रां दे नाल रवाना कीता, ते हुण बेटियां ने ते प्रोग्राम पहला ही बनाए सन। प्रोग्राम की है उक़्तुलू यूसुफ अवितरहू अर्ज़न यख़्लु लकुम वजहु अबीकुम वतकूनू मिन बअदिही कौमन सालिहीन। अब्बा जी हर वेले यूसुफ नूं ही कुछड़े चाड़ी रखते ने, ते यूसुफ दा रोड़ा दरमियान चो हटा दिओ, यूसुफ नूं खत्म कर दिओ, ते अब्बा जी ओहो ही टाइम सानू दिया करनगे। प्रोग्राम भरावां ने बनाया, खून सफेद हो गया ने, खून सफेद हो गया। भरावां ने भरा नूं खूच सुट्टण दा प्रोग्राम बना लिया। अरशां तो आवाज आउंदी है, ए मेरे प्यारे यूसुफ दिल ना छोटा करी, प्यारे घबराई ना, ए भरा जिन्ना डूंगा सुटणगे मैं तैनू उन्ना उच्चा बैठा देवांगा। ना परेशान होवी, ए जिन्ना डूंगा सुटणगे सोनिया मैं तेनू ओना उच्चा बिठा देवांगा। फिर हालात बदले ते कल दे खूच सुटन वाले भरा जेड़े ने ओना दे भी दिन बदल गए, ते जिन्नू सुटिया खूच ओदे भी दिन बदल गए। खूचों निकले विकदे वकांदे मिस्र दियां गलियां ते मंडियां च विकदा। यूसुफ अजीज मिस्र दे घर पहुंच जाते ने, इथों निकले ते जेले चले जाते ने, उथों निकले ते तख्ते मिस्र दे हुक्मरान बन जाते ने। जिन्नू खूच सुटिया सी तख्त ते बिठान वाला कौन है? बोलो कौन है?
اور وعدہ رب نے اپنا پورا کر دیتا ہے. میرے محبوب اور پیارے یوسف پریشان نہیں ہونا. ایک جنہ ڈونگا سٹن گے میں انہا اچھا بٹھا دیاں گا. اور میرے رب نے اپنا وعدہ پورا کیتا کہ نا وعدہ پورا. یوسف تخت مصر تے بیٹھے نے تے کھوج سٹن والے پر سامنے آ کے کھلوتے نے. اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پیارے یوسف دانے منگن آن ڈینی. کھوج سٹن والے دانے منگن آن ڈینے تے آگے پتہ کی آندے نے یا ایوہ العزیزو مسنا و اہلنا الضرو و جئنا ببزات مزجات فاوفلنا الکیل و تصدق علینا ان اللہ یجزی المتصدقین. اے مصر دیا بادشاہوا ہون سوالے پیدا ہوندہ کہ یوسف نو پہچانیا نہیں. اور یار گل سنو جنوں ہتھی ویچیا ہوئے تے بندہ تصور بھی نہیں کر سکتا والا یوسف بھی ایتھے آ سکتا ہے. کو ماڑا موٹا چولا پیا بھی ہوئے پہچانیا بھی ہوئے تے عقل ہی نہیں من دی ذہن ہی نہیں قبول کردہ کہ یوسف ایتھے بھی آ سکتا ہے. تے آندے نے اور مصر دیا بادشاہوا تھوڑے جننے پیسے لے کے آئے ہیں تے ظاہر انہا تھوڑے پیسے آندے دانے بھی تے تھوڑے ہی ملنے نے. تے ایک گل ہور جے نالے تے انہا پیسے آندے سانو دانے دے دے تے نال اگلی گل کر دینے اور شیخو پوریو دعا کریا کر اللہ کسے دشمن تے بھی یہ موقع نہ لے آئے. ہاتھ بن کے کھڑے ہونگے تے آندے نے اے عزیز مصر اسی غریباں قید سالی دے مارے تھوڑے جننے پیسے لے کے آئے اینا پیسے آندے دانے دے دے وَتَصَدَّقَ عَلَيْنَا تے نال ساڑھے تے کوئی صدقہ بھی کر دے. ان اللہ یجزی المتصدقین. جناب یوسف علیہ السلام فرماندے نے اچھا دانے میں تو انہوں دے دینا میں ایک گالتے دسو کوئی ہور بھی برا ہے جے اے ہونا آپا جے ایک دوسرے دا منہ ویندے نے اسی دانے منگن آئے ہیں اے ساکہ داریاں کٹن لگ بے ہے. کوئی ہور بھی برا ہے جے جی ہے وہ ایک بنیامین ہے فرمایا اگلے پھیرے انہوں لے کے آیا جے تے میں ہور دانے زیادہ دے دیاں گا. تے گل سن لو جے بنیامین نو نہ لے آندہ تے شاید کوئی نہیں جے لبنی. واپس چلے گئے. ابا جی او تے بادشاہ بڑا ہی چنگا انہیں بوریاں پار دیتیاں نے دانے انال تے ساڑھے جڑے پیسے تھوڑے باتے لے کے گئے سن ابا جی او بھی انہیں بوریاں دے ویچی رکھ کے واپس کر دیتے نے. تے ایک نکی جی انہیں شرط لائی ہے آندہ سی بنیامین نو لے کے آیا دے تے ابا جی ہن بنیامین نو کال دیو حالات بڑے نامناسب نے تے چلو چار تکے ود لب جانگے دانے مل جانگے. ابا جی فرماندے نے پترو میں تے اجے یوسف دیاں جدائیاں نو نہیں پول پایا اجے یوسف دے غم تے میرے تازہ نے اجے میرے دل تے چرکے لگ دینے پہ اجے میرا دل یوسف تو پریشان ہے تے بنیامین نو کیویں کال دیا. آخر ترلا منت کی تی باپ ہے نا ماپے آندے دل اولاداں واسطے بڑے ہی نرم ہوندے نے. فرماندے نے پترو اچھا پھر لے جاؤ بنیامین نو بھی لے جاؤ تے ایک گال میری سن لو لا تدخلو من باب واحد وادخلو من ابواب متفرقہ وما اغنی عنکم من اللہ من شیئن ان الحکم الا للہ
पुत्रो लै जाओ बिनियामीन नू लै जाओ। पर सोनियो तुसी शेरां वर्गे जवान जे, सोनियो इको दरवाज़े ना लंघिया जे किते तुहानू किसे दी नज़र ना खा जाए, वखरे वखरे दरवाज़ियां चो जाया जे। ते ये ते एवें मेरियां सोचां ने ना, हालांकि होना ओ ही जो अर्श वाले रब नू मंजूर है। बेटियां नू रवाना कर दिता है। हुण मैं दी तफसील च नहीं जाना चाहता। पहला ते जनाबे यूसुफ ते याकूब अलैहिस्सलाम दे आपस दे अंदर जुदाइयां पईयां ने, ते है ते आरजी ने, अल्लाह ने मुलाकातां ते करवानियां ही ने। आपस दे प्यो पुत्र दे दरमियान जुदाइयां ने। हुण बिनियामीन नो अजीज़े मिस्र ने चोरी दे केस च रख लिया। हालां चोरी कीती, बोलो चोरी की थी। जनाब बिनियामीन ने चोरी नहीं की थी, ते चोरी दे केस में चूंकि प्याला उन्हां दे बोरे चो निकलिया, ते जनाब यूसुफ अलैहिस्सलाम ने असल विच ते मां जम्मे वीर नू अपने कोल रखना सी। चोरी दे केस च उथे रह गया ते फरमांदे ने जाओ अपने बाप नू जाके दसो तेरे पुत्र ने चोरी की है, ते अजीज़ मिस्र ने गिरफ्तार कर लिया। ते अल्लाह दे प्यारे जनाब यूसुफ अलैहिस्सलाम दे भरा अपने बाप वाल पैगाम भेजिया। ते यूसुफ अलैहिस्सलाम नू आंदे ने मिस्र दे बादशाह वा, साडा बाप ते अगे ही दुखां दा मारे है, ओ ते अगे यूसुफ दे गम लैके बैठा, ते साडे हाल ते रहम कर, साडे चो किसे नू बंद कर लै ते बिनियामीन नू छड़ दे। अब्बा जी गम नाल मर जाएंगे, अब्बा जी परेशान हो जाएंगे। ते यूसुफ अलैहिस्सलाम फरमांदे ने ये ते साडा कानून ही नहीं, करे कोई ते भरे कोई, ये ते साडा कानून ही नहीं। जे जनाबे यूसुफ अलैहिस्सलाम दे अब्बा जान नू पैगाम भेजिया गया, अब्बा जी तुहाडे पुत्र बिनियामीन ने चोरी कर लई है। ते याकूब अलैहिस्सलाम फरमांदे ने मैं चोरियां करन वाला ते वल नहीं दसिया, मैं ते पुत्र दियां तरबियतां इंज दियां नहीं कीतियां, मेरा बेटा चोरियां करन वाला नहीं। ते आपने ना एक खत लिखे है, एक चिट्ठी लिखी है मिस्र दे बादशाह दी तरफ, ते फरमांदे अपना तारफ करवा रहा ने, मैं फरजंद इसहाक नबी दा और मिस्र दे तख्त ते बैन वाले बादशाह वा, मैं फरजंद इसहाक नबी दा, ते जिस दी शान उचेरी इब्राहिम खलील रब्बाना, ओ जद मुबारक मेरी ते पढ़ बिस्मिल्लाह कलम उठावा, पढ़ बिस्मिल्लाह कलम उठावा, मैं लिखा सलाम तुसानू ऐ शाह मुल्क मिस्र दे वाली, तेरा नाम नहीं याद असानू। ओए की पता सी ए ते ओही यूसुफ तख्त ते बैठा जिन्हों उंगली ला के मैं टुरन दे वल दसे ने, ए ते ओही यूसुफ तख्त मिस्र ते बैठा जिन्हों मोडियां ते चुक के मैं लोरियां दितियां ने। ए बादशाह वा मैनू तेरे नाम दा पता नहीं, मैं तेनू नाम लिख के मुखातब करदा, ते मैं एक दुखी बाप हाँ, इस दुखी बाप दे खत नू टोकरी च ना सुट देवीं, इनू रद्दी बना के सुट ना देवीं। ए बादशाह वा मैं एक दुखी बाप हाँ, ते एक दुखी बाप दा खत जरा ध्यान ना पढ़ी। पहला यूसुफ दिल बार सोना, मेरी अखां दी रुशनाई,
پہلا یوسف دل بر سونا میری اکھاں دی روشنائی کھیڈن گیا نہیں مڑ کے آیا مینوں اس دی خبر نہ کائی تے جنگلاں وچ بگیاڑاں کھادا جنگلاں وچ بگیاڑاں کھادا میرا یوسف دل بر جانی تے لو پجیا ایک کرتا اس دا بس میرے کول نشانی جناب یعقوب علیہ السلام نے خط لکھے چٹھی لکھی ہے پیغام بھیجے تے ادھروں خبراں ملیاں نہ جدوں تے اللہ دا قرآن سماعت فرما لو اللہ ذوالجلال فرماندے نے جناب یعقوب علیہ السلام نو خبر ملی پتہ لگا تے رد عمل کیے جواب کیے فرماندے نے بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل عسى اللہ ان یأتینی بہم جمیعا انہ هو العلیم الحکیم وتولى عنهم وقال يا أسفا على يوسف وابيضت عيناه من الحزن فهو كظيم قالوا تالله تفتح تذكر يوسف حتى تكون حرزا او تكون من الهالكين قال انما اشكو بثي وحزني الى الله واعلم من الله ما لا تعلمون جناب یعقوب علیہ السلام فرماندے نے تے تواڈے اپنے منصوبے بنائے نے پروگرام بنائے نے وَتَوَلَّ عَنْهُمْ وَقَالَ يَا أَسَفَا عَلَى يُوسُفَ ادھر پترال منہ کر کے نا تے فرماندے نے تسا آپ ہی پروگرام بنا لینے وَتَوَلَّ عَنْهُمْ تے ادھر اپنا رخ پھیر کے فرماندے نے یا اسفا علی یوسف یا اسفا علی یوسف پتر یوسف مدتاں بیت گئیاں نے تیرے ابو دا غم اجے بھی ہلکا نہیں ہویا یا اسفا علی یوسف وَابْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ رو رو کے اکھاں دی بنائی خراب ہو گئی ہے رو رو کے اکھاں سفید کر لیاں نے تے پتر آندے نے ابا جی انجی یوسف نو یاد کر دیاں اپنے آپ نو کیویں تسی پریشان کر لیا ابا جی یوسف کتھے مدتاں بیت گئیاں نے یوسف ہی کر دیاں عمر گزار چلے ہو ابا جی کتھوں یوسف تہانوں ملے گا تے جناب یعقوب علیہ السلام فرماندے نے انما اشکو بسی و حزنی الی اللہ میرے او پترو میں کو توانوں تے شکایتاں نہیں کردا
میں تواڈے اگے تے ترلا منت نہیں کردا، میں تانوں تے رو کے نہیں وکھاوندا، انما اشکو بسی و حزنی اللہ۔ میرے او بیٹیو، میرا رونا میرے رب اگے وے، او شیخو پور والیو، او دکھیو پریشان حال بندیو، او جیڑیاں پریشانیاں تے دکھ مصیبتاں نے اللہ دی قسم لوکاں گے روئے گا تے لوکی تماشا بنا لیندے نے، لوکاں گے اپنے غم رکھے گا تے لوگ ہاسا بنا لیندے نے، لوگاں گے اپنے غم رکھے گا تے لوگ تیرے واسطے مینے بنا لیں گے۔ سونیو اوکھا سوکھا ویلا ہے تے اپنے رب اگے رویا کرو۔ انما اشکو بسی و حزنی اللہ۔ اے میرے او بیٹے او گالے وے، میں تو اڈے گے تے نہیں نہ روندا، میں تے اپنے رب گئی ترلا کرنا وا، اپنے رب گئی میں تے منتاں کرنا وا۔ انما اشکو بسی و حزنی اللہ۔ ہن جدائی ہے نا، جدائی تے جدائی دا غم اپنا ہی ہوندا ہے میرے بھائی میرے برادر، جدائیاں بلاخر بھینا تے پراواں دے درمیان پے ہی جاندیاں نے۔ مینوں یاد آیا حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا، آپ دے ویر نے عبد الرحمن بن ابی بکر رضی اللہ تعالی عنہ فوت ہو گیا۔ مکے دے اندر آپ نو دفنایا گیا، ماں جی چونکہ مدینہ طیبہ رہندیاں نے، جناب عبد الرحمن آئے سن، فوت ہوئے، ایتھے ہی انہاں نو دفنا دیتا گیا۔ تے کچھ دیر بعد ماں جی مدینہ پاک تو مکہ معظمہ آئیاں، تے دل بھر آیا تے آندیاں نے چلو ماں جمے ویر دی قبری ویکھاواں۔ ماں جی آئیاں تے انج ویر دی قبر تے کھڑیاں نے، تے بندہ پھر خود کلامی بھی کردا نا کسے لے، پرا دی قبر تے کھڑیاں نے تے فرماندیاں نے وے عبد الرحمن ویر ایک ویلا او وی سی جدو اسی کٹھے بے کے کھاندے ساں، ایک ویلا او سی جدوں کٹھے اسی کھیل دے ساں، ایک ویلا او سی جدوں کٹھے گھر دے اندر رہندے ساں، تے اینا آپس پیار سی، آپس وچ اینی محبت سی، انج لگدا سی اساں کدی جدا ہونا ہی نہیں، انج لگدا سی اساں کدی وکھریاں ہونا ہی نہیں۔ تے عبد الرحمن آج قبراں چ ٹر گیا تے انج لگدا سانو زندگی چ ایک دن بھی کٹھیاں رہن دا موقع نہیں ملیا۔ جدائیاں پھے جاندیاں نے پیاریاں دے درمیان، جدائیاں پھے جاندیاں نے بھینا تے پراواں دے درمیان، جدائیاں پھے جاندیاں نے ماں باپ تے اولاد دے درمیان۔ حضرت جابر رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے بڑے برگزیدہ صحابی نے، اللہ دے بڑے پیارے مصطفیٰ علیہ السلام دے لاڈلے نے۔ حضرت جابر جدوں میدان احد واسطے تشریف لے جان لگے تے دوویں باپ بیٹا، سبحان اللہ کیسی خوش نصیبی ہے اور کیسا اعزاز ہے، باپ بھی جا رہا ہے اللہ دے راہ جہاد کرن واسطے تے بیٹا بھی اللہ دے راہ جہاد کرن جا رہا ہے، تے آخری ویلے یعنی کل جانا تے آج رات دوویں پیو پتر بیٹھے نے، تے باپ عبداللہ اپنے بیٹے جابر نو فرماندے نے، جابر میں سویرے میدان جہاد وچ جانا تے شاید مینوں دوبارہ واپس آن دا موقع نہ ملے، تے پتر ایک دو گلاں میریاں ذرا دھیان نہ سن لے۔
میرے سر تے قرضہ بڑا، قرضہ بھی تو اتارنا تے جابر 9 تیریاں پہنا نے ہونا پہنا دا بھی تو ہی خیال کرنا۔ جابر ویکھی کتے میریاں تیاں نو پیو دی یاد نہ ستائے، جابر میریاں بیٹیاں نو ابو دا پیار بھی تو دینا ہے تے ویر والیاں محبتاں شفقتاں بھی تو ہی دینیاں نے۔ جان دے ہو نا اے نمانیاں بیٹیاں، اے بیچاریاں بیٹیاں، اے ماپیاں نال محبت تے ماپے نانا پیار کر دینے، کی پتا ہوندہ قسمت دا ماں باپ تے تیاں نو شہزادیاں دی طرح کارچ رکھ دینے، اونا دی زبان تو مطالبہ بعد ویچ ہوندہ تے پورا پہلا کر دین دینے، اونا دی زبان تو کوئی فرمائش بعد ویچ ہوندیے تے باپ دسترخان پہلا ہی پار دین دائے۔ اس باپ نو کی پتہ ہے کل اگلے کار جا کے میری تینوں راج کے روٹی بھی لبنی ہے کہ نہیں۔ قسمتاں دے فیصلے رحمان دے کول نے۔ شیخ الحدیث مولانا محمد اعظم رحمت اللہ علیہ ایک واقعہ سنایا کر دے سن، آندے نے میں اینج گلی چو گزر رہا سا تے ایک وڈیرے جے ماں جی اپنی بیٹی نو سینے نہ لگایا تے بیٹی نو الوداع کرن لگیے تے ماں دیاں اکھاں چو موٹے موٹے اتھرو ڈگ دینے پہ، آندیے پتر جنہیں جو کہ اساں تے تیریاں پروشاں کیتیاں تے پتر نصیباں دا پتا تے رب نو ہی ہوندہ، سانو کی پتا سی تیرے نصیب انج دے ہونے نے، مقدر تے نصیب تے رب بھی جان دے۔ میرے بھائی میرے برادر بیٹیاں نال ماں پہ کنج دیاں محبتاں تے پیار کر دینے۔ حضرت جابر نو باپ کہہ رہا اے جابر جی ابا جی، فرمایا 9 پہنانی تے انہاں 9 پہنانو ابو دا پیار بھی تو ہی دینا تے میرا قرضہ بھی تو ہی ادا کرنا۔ قسمتاں والے او ماپے نے کہ جنہاں اللہ اینج دیاں اولاداں عطا فرما دیندے نے، جڑے ماں باپ دے ہر پریشانی ہر دکھ تے صدمے دا مداوا بن جاندے نے۔ اور پھر جناب جابر نے حق ادا کر کے دکھا دیتا ہے، ایسا حق ادا کیتا ہے، 9 بہناں دی تربیت تے پرورش بھی کیتی ہے، باپ دا قرضہ بھی اتارے اور میں قربان جاواں۔ ایک دن مسجد نبوی چ میرے آقا نہ ملاقات ہوئی تے کپڑے شپڑے ذرا واوا پائے سنا فرماندے نے، اور جابر جی آقا، فرمایا انج معلوم ہوندہ ہے جابر نکاح تے نہیں ہو کر لیا، شادی تے نہیں کر لی؟ جی آقا میں شادی کر لئیے۔ اچھا اے دس کمواری عورت نہ کیتی ہے یا کسے بیوہ نال؟ حضور ایک بیوہ عورت وڈیری عمر دی عورت نہ میں نکاح کیتا ہے۔ آپ فرماندے نے جابر گال سن، اے وڈیری عمر دی عورت نہ نکاح کیتا ہی کسے کمواری عورت نہ کیوں نہیں کیتا؟ تے جواب سن، سپیکر دی آواز ٹھیک کرو جی باہر والے۔ پیارے جابر جیڑا جواب دیتا ہے، میرے آقا علیہ السلام دے غلام نے عرض کر دینے، سونیو میں تاں وڈیری عمر دی عورت نال نکاح کیتا ہے، اگر میں کسے جوان عورت نال نکاح کردا تے میریاں بہناں دی تربیت کون کردا؟ ایکو جڑیاں ہونیاں سن عمر دیاں تے میریاں بہناں دی تربیت کون کردا؟ یعنی بہناں دی تربیت واسطے تے باپ دی اس وصیت واسطے جناب جابر نے اپنی جوانی دیاں خوشیاں داتے لگا دیتیاں نے، لیکن جیڑا اللہ نے اپنے نبی تے اپنے محبوب پیغمبر دے صحابی دی زبانوں انہاں دے ذمے پیغام لگایا، او دے تے عمل
کمال کر کے دکھا دیتا ہے۔ میرے بھائی میرے برادر، آؤ ذرا اللہ دے قرآن دے الفاظ دے غور فرما لو۔ رب العالمین دا قرآن اعلان فرما رہا والذین آمنوا واتبعتهم ذریتهم بإیمان الحقنا بهم ذریتهم وما ألتناهم من عملهم من شيء كل امرئ بما كسب رهين۔ میرے محبوب تے قرآن دی ایک ایک آیت ایک ایک لفظ جیڑا اللہ ذوالجلال نے نازل فرمایا میرا ایمان ہے۔ نبی تے نبی دے صحابہ نے قرآن دیا آیتاں دی تصویر بن کے دکھا دیتا۔ اسی اپنیاں زندگیاں تے نظر دوڑائیے، پیارے پیغمبر علیہ السلام دے ہر فرمان تے اساں کنہ کو عمل کیتا ہے۔ پہنا پراواں دے حق دا مسئلہ ہوئے، خامد تے بیوی دے حقوق دا مسئلہ ہوئے، دوست اور دوست دے حق دا مسئلہ ہوئے، اولاد تے والدین دے حقوق دا مسئلہ ہوئے، خامد تے بیوی دے ایک دوسرے دے حقوق دا مسئلہ ہوئے۔ اسی دیکھئے اساں پیارے پیغمبر علیہ السلام دے فرامین نو کنی اہمیت دیتی ہے۔ اور سونیو ایمان دا تقاضا ہے وے کہ آمینہ دے لال علیہ السلام دا کلمہ جو پڑھے ہے اور اس کلمے دا معنی ہے وے کہ مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان پیمبر ہو، ادھر گردن جھکائی ہو۔ دعا کرو اللہ انجدہ ایمان سانو بھی نصیب فرما۔ پیارے پیغمبر علیہ السلام امت واسطے نمونہ، اور میرے نبی دے بعد نبی دے صحابہ ساڑھے واسطے رہبر تے رہنما مقتدہ تے پیشوا دی حیثیت رکھ دینے۔ اللہ جتھے تیرے محبوب دے غلام تے پروانے لیٹے ہیں انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمانا۔ آئیے غور فرمائیے، اے جنہوں آندے نا میلہ صدا نہیں پریا رہنا، آج نہیں تے کل، کل نہیں تے پرسوں اجڑ جانا، یار یاراں تو جدا ہو جانے، ہتھی نہیں ٹور دے۔ جنہ باجوں ایک منٹ بھی نہیں سے رہندہ انہاں نو آپ اپنے ہتھیں قبراں دے وچ اتار دینے۔ جدائی دے غم، لیکن پوچھ او دے کولوں جنوں کوئی جدائی دا غم سہنا پیا۔ سیانے آندے نے جگہ او ہوئی گرم ہوندی ہے جتھے اگ بلدی ہووے، تے جدائی دا غم بھی اونوں ہی پتہ ہے جنوں جدائی دا صدمہ سہنا پیا ہووے۔ اس واسطے میں کہاں گا، میں کہا کرنا ماں او میرے بھائیو شیخو پوریو اردہ گرتو آن والیو پروانیو قرآن دیو چکر لان دیو نا، اے فیکٹری چکر لا کے آیا، اپنے کارخانیوں پھیرا مار کے آیا، لو جناب اپنی بلڈنگ تے کوٹھی تے بنگلے تو پھیرا مار کے آیا، کدی پتر دے کروں کدی تھی دے کروں پھیرا مار کے آیا۔ یار تھوڑا جنہ وقت کڈ کے کدی قبرستانہ دا بھی چکر لگایا کر، تھوڑا جنہ ٹائم کڈ کے کدی قبرستان دا بھی پھیرا ماریا کر میرے بھائی، کدی قبران دا چکر لگا۔ نبی علیہ السلام نے فرمایا نا کہ قبرستان جایا کرو تے جا کے قبران دی زیارت کریا کرو، کادے واسطے تاکہ تو انہوں موت یاد آ جائے۔ اللہ سانو موت یاد رکھن دی توفیق عطا فرما دے۔
میرے بھائی میرے برادر، اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ دا قرآن نازل ہو رہا ہے تے میرے آقا اے پیغام دنیا دے لوگاں نو سنا رہے نے، نال نبی وضاحت فرما رہے چکر لایا کرو قبرستانہ دا، موقع مل جائے تے جا کے ویکھیا کرو، اور جیڑے توانو اپنی گودی کھڑایا کر دے سن آج قبران دے تھلے لیٹے نے۔ کدی نظر مار چال ویخ قبر دی وادی نو، چال ویخ قبر دی وادی نو، آبادیاں دی بربادی نو، چھاڑ دنیا دے غم شادی نو، اے سارا ہی ہیرا پھیرا اے میرے ویر مسافر، سوچ ذرا اس جگ دا کوئی پھیرا اے، اے تو نظر بچا کے ٹور چلیے ساڑا اگے سفر لمیرا اے، تے کدی جاہاں قبرستان تے نظر مار قبران دے ٹیر اچھرے نے، 10 تھلے وس دے کیڑے نے، قبران دے ٹیر اچھرے نے، 10 تھلے وس دے کیڑے نے، کچھ تیرے نے کچھ میرے نے، کچھ تیرے نے کچھ میرے نے، اے اجڑیاں دا ڈیرا اے میرے ویر مسافر، سوچ ذرا اس جگ دا کوئی پھیرا اے تو نظر بچا کے ٹور چلیے ساڑا اگے سفر لمیرا اے، میرے بھائی اے زندگی عارضی زندگی تے درمیان اپنے پیاریاں دے جدائیاں پا دیندی ہے، تسی دور نہ جاؤ، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ جتھے تیرے پاک نبی لیٹے نے انہاں دے روضہ انور تے کروڑا رحمتہ نازل فرمانا، میرے پاک پیغمبر علیہ السلام دل کدا کر دے کہ اپنے پیاریاں تو جدا ہوئے، کائنات دے امام علیہ السلام آپ دی غم گسار، آپ دی پیاری بیوی مومنہ دی اماں جان حضرت ماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، میرے آقا علیہ السلام دی او غم گسار تے وفادار بیوی ہے جن نے زندگی اندر ایک دفعہ بھی، حالانکہ مال و دولت سرمایہ دار عورت سی تے محبوب دے نکاح وچ آئیاں تے سارا کچھ نبی دے اشارے تو ہی قربان کر چھڑے آئے۔ شیب ابی طالب دی قید 2.5-3 سال بند رہ تے اماں جی فرما دیا نے اسی سکے چمڑے پانی چ پیوں پیوں کے چوس چوس کے گزارا کر دے سا، اسی درختان دے پتے کھا کھا کے گزارا کریا کر دے سا، تے مرضی رب دی جدوں اس شیب ابی طالب دی قید چو باہر نکلیاں تے او سک سک کے ہڈیاں دا ٹانچہ بن گئی آنے، اللہ دی قسم زندگی پر ہاسے نال بھی نبی نو کدی اے نہیں آکھیا میں تواڈے نکاح وچ آ کے لبا کیے، میں تے دنیا دی درم و دینار دی مال خدیجہ سا، سوائے بھکھاں تے دکھاں دے میں تواڈے گھر وچ آ کے لبا کیے، نا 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 ساری زندگی کدی محسوس ہی نہیں کروایا، تے میرے نبی ایویں تے نہیں نا ساری عمر خدیجہ نو یاد کر دے رہا۔ اماں دی عائشہ صدیقہ فرماندیاں نے رضی اللہ تعالی عنہا کہ منو نبی دیاں زندہ بیویاں تے اینا رشک کدی نہیں آیا جنہ نبی دی فوت شدہ بیوی خدیجہ تے رشک آندہ سی۔
آندیاں نے عجیب گھر دا ماحول ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام جدو گھر چ ہانڈی پک دی تے آپ فرمان دے عائشہ شور بازارا بہتا بنا لیں، خدیجہ دیاں سہیلیاں نو بھی بھیجنا ہے، قربانی دا گوشت بن کے تیار ہوندا۔ آپ فرمان دے عائشہ خدیجہ دیاں سہیلیاں تو یہ دی تقسیم شروع کرنی ہے۔ اماں جی فرمان دیا نے میں ایک دن نہ ہی رہ سکی، میں عرض کیتی سونیوں مدتاں بیت گئیاں نے، خدیجہ دنیا تو رخصت ہوئیاں، محبوب جدائیاں پیانو عرصہ دراز ہو گیا، آقا جدوں بیندے ہو خدیجہ خدیجہ ہی کر دے رہندے ہو، شیخو پوریو 4 دن سخ دے گزرے ہون، 4 دن سونے لنگے ہون تے پھر جدائیاں برداشت نہیں کیتیاں جاندیاں، پھر پیارے دیاں یاداں تے ستاندیاں نے، حضور خدیجہ خدیجہ ہی کر دے رہندے ہو، تے میرے آقا جویں بندہ ٹھنڈا ہوکا نہیں بھردا، آپ نے اپنا سر مبارک اٹھایا تے آپ فرمان دے نے عائشہ خدیجہ خدیجہ ہی سی، عائشہ خدیجہ خدیجہ ہی سی، خدیجہ میرے دکھان دی ساتھی، خدیجہ میرے مشکل حالات دی ساتھی، خدیجہ چو اللہ نے منو پتران دا منہ ویکھنا نصیب فرمایا، خدیجہ چو اللہ نے منو بیٹیاں عطا فرمائیاں، تے نالے عجیب گل لینا عجیب ابتدائے اسلام میں سارا دن میرے آقا واز کر دے، لوکانو خطاب کر دے، اسلام دی دعوت دین دے، کوئی میرے نبی نو گالیاں کٹ دے، کوئی پاگل دیوانہ نعوذ باللہ آندے، کوئی گال چ کپڑے پا کے وٹ چاڑ دے، کوئی میرے نبی دے راہ چ کانٹے بچھان دے، کوئی حضور دے سار پاک چ کوڑے سٹ دے، کوئی نبی تے گندیاں اوجریاں سٹ دے، تے شام نو میرے آقا گھر جدوں تشریف لے آندے ہونگے، سیدہ خدیجہ نالے نبی دیاں زلفاں صاف کر دی ہوئے گی، نالاں دی ہوئے گی محبوب پریشان نہ ہویا جے اللہ تواڈیاں محنتاں نو ضائع نہیں فرمائے گا۔ میرے بھائی میرے برادر کیڑے ویلے یاد آئے علامہ شہید اللہ دی قبر نو منور فرمائے، فرمایا کر دے سن کاش اسی مدینے دیاں گلیاں دے او کینکر ہوندے جنہ کینکران تے پیر رکھ کے آمینہ دے لال چلیا کر دے سن، اسی مدینے دیاں گلیاں دے او کینکر ہوندے جنہ کینکران نبی دیاں تلیاں نو بوسے دیتے نے، تے کاش اسی او پھٹیاں پرانیاں ٹاکیاں ہوندیاں جنہ نو ساڑ ساڑ کے خدیجہ نبی دے زخماں تے رکھیا کر دیاں سن۔ عمرہ بیت گئیاں نے لیکن میرے آقا علیہ السلام اپنی زوجہ محترمہ دی جدائی دا صدمہ بھلا نہیں پائے، یہ تے رب العالمین دا نظام ہے۔